زرداراں دی کھیڈ ہے ساری، سانوں کی، جتن پئے وارو واری، سانوں کی۔ اساں تاں سجنو رکھی سکھی کھانی اے، جے کوئی رکھے مجھ لیاری، سانوں کی۔ اور لبھ لبھا کے کدھروں گنڈھی ہلدی دی، چوہا بن بیٹھے پنساری، سانوں کی۔ سر دا بھار ایاݨا طالب پیراں تے، جے کوئی چکے گنڈھڑی بھاری، سانوں کی۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دا وی لاگ بڑا اہم وی لاگ ہے جناب۔ اس وی لاگ نوں تسی اینڈ تک ویکھنا تاکہ پوری گل بات سمجھ چ آوے۔ اج میں جناب اپنی پیلیاں چ ہی آیا اپنے امب لاہون واسطے۔ پہلے تاں اسی انہاں نوں جدوں چھوٹے ہن اچار پیندے رہ گئے، لیکن ہن اچار واسطے امب توڑے تے تاں بڑے مٹھے نکلے جناب۔ بڑا مٹھا امب ہے، اسی لاہون واسطے آئے ہاں۔ ساڈے نال رہو، ویڈیو نوں اینڈ تک ویکھو تاکہ پوری گل بات تہاڈی سمجھ چ آوے۔ ایدوں بابا وی وگیا آندا ہے، بابے نال ہی کوئی دو چار گلاں باتاں کرنے آں۔ تے آہ تسی ویکھدے پئے او، آہ ایہہ تتر ہے جی، تتر۔ کالا تتر ہے۔ کالا تتر۔ ایہہ جناب کالا تتر ہے، اور اساں کل ویکھیا کہ کل جمعۃ المبارک آ تے کبوتراں دی اک بازی لگی ہوئی آہی۔ اور کل گرمی وی بڑی شدت نال آہی جناب، گرمی 44 آہی، 44 تے 44 ڈگری سدے نیں۔ او کیا ہوئے؟ کی سدے نیں؟ 44 تے گرمی ہے جناب، بڑی گرمی آہی، مطلب انج آکھو۔ تے پانی توں بغیر رہیا نہیں پیا جاندا تے انہاں کبوتر اڈائے ہوئے ہن۔ کی آکھیا جی ساڈی بازی لگی ہوئی ہے۔ ہن او بازی دے وچ جیہڑے او پرندے ہن، انہاں دا شاید کی قصور ہے؟ ایڈی دھپ وچ انہاں نوں اڈایا ہویا، انہاں دے منہ پٹے ہوئے تے پرندے بڑے مر رہے نیں۔ تہانوں وی میں ایہہ تاکید کردا پیاں کہ تسی وی جناب نا گرمی توں بچو، ہیٹ ویو بہت زیادہ ہو رہی ہے، لوگ مر رہے نیں جناب گرمی دی وجہ توں۔ تے اللہ تیرا بھلا کرے۔ بازیاں والے ہر گئے سارے، صدقاں والے جت گئے نیں۔ جیہڑے کہندے سی رہواں گے نال تیرے، اوہ کتھے تے بھلا دس کے گئے نیں۔ ہیں؟ لو جی، شعر سنائی کھلوتے۔ اگے صدقاں والے جت گئے نیں، جیہڑے کہندے سی مراں گے نال تیرے، انہاں وی بازیاں ہاریاں نیں۔ لے، نویں گل سن لو بھائی۔ ہاں جی۔ اچھا ناظرین، اپنے آپ نوں تے اپنے بچیاں نوں اس ہیٹ ویو توں بچاؤ۔ پانی جیہڑا ہے نا، سادہ پانی نہ پیو، زیادہ ٹھنڈا پانی نہ پیو۔ اگر تہانوں کچی لسی، تھوڑا جیہا دودھ پا کے تے کچی لسی بنا کے پی لوو تے او تے چنگی گل ہے، لیکن لوگ چاہواں تے لگے ہوئے نیں۔ چاہ پیندے نیں لوگ زیادہ، صبح اٹھ کے چاٹی دی لسی تے دن نوں کچی لسی، ایہہ بڑی زبردست ہے۔ اگر کچی لسی تہانوں نہیں میسر آندی، یعنی کہ نہیں لبھدی پئی، یا تسی پینا نہیں چاہندے، تے فیر انج کرنا ہے کہ کھیرے دا ٹکڑا تے جناب پودینہ تے لیمو، ایہہ جناب پانی چ نچوڑ کے ایہہ پانی پینا تاکہ تسی ہیٹ ویو توں بچ سکو۔ ہیٹ ویو اجے مزید رہنی ہے تے اپنے آپ نوں جناب ضرور بچاؤ۔ باقی جیہڑے بازیاں اڈیندے نیں کبوتراں دی، انہاں نوں وی گزارش ہے یار، انہاں پرندیاں تے ظلم نہ کرو، گرمی بہت زیادہ ہے تے مہربانی کرو، اگے پرندے بڑے مرے نیں اس گرمی دے نال۔ تسی انہاں نوں خود مار رہے ہو، اڈا رہے ہو، تسی ایتھے بازیاں لا رہے ہو، اگے تہاڈیاں وی بازیاں لگنیاں جے، ایہہ گل یاد رکھ لیو۔ اچھا ناظرین، اس امب دے اتے نا باز نے بچے دتے ہوئے نیں تے میں اتے چڑھنا چاہ رہیا، تہانوں میں بچے وکھائنا۔ اس اتے جدوں وی کوئی بندہ چڑھدا ہے تے جناب او باز آ جاندا ہے، اوہدے سرے ٹھونگاں ماردا ہے، اکھیں کڈھن پوندا ہے۔ ہر چیز نوں اپنے بچے عزیز نیں۔ اسے طریقے جناب سانوں تھوڑے جیہے عقل دے ناخن لینے چاہیدے نیں۔ مسلماناں دا قتل عام کافر کر رہیا ہے تے جناب سانوں چاہیدا ہے کہ تھوڑا جیہا غور کریے۔ یار، جانوراں نوں اتنے بچے عزیز نیں۔ تہانوں پہلے میں جانور وکھائنا واں۔ سارے آئے بندے نیں چڑھدے امب دے اتے پے بھوئیں تے ہک جنا نہیں۔ او میاں، ہیلو۔ او سوہنیا۔ کیہڑے پاسے چڑھے؟ اسے سائیڈ نوں نا، میں تاں ہی پیر اڑا چڑھنا ہوں، اوویں صحیح چڑھی جاندا۔ ہن کوئی بلال بھلا آ امب کھڑے آ، لا لا۔ اگے میں کیویں چڑھیا؟ او تیرا بھلا ہو۔ ہن چڑھا۔ چاچا، میں ہیٹھ آؤنا تے چڑھاواں اتوں۔ اوئے، ایتھوں آ، ایتھے میرے پیر۔ پر، ہٹ جا، پر۔ پیر تے تے لا، اس پاسے لا۔ وچ کھالی دے ہی ڈگے ہونے نا۔ کھالی دے وچ ڈگے۔ کتنے؟ تقریباً تن چار۔ آرام، سارے پکے۔ آ کیمرہ۔ ایہہ ناظرین ویکھدے پئے او، ایہنے اتے نے گھونسلہ بنایا، ایہہ وچ چوزا بیٹھا ہے۔ میں مزید نزدیک ہونا چاہ رہیا، جے اگر تہانوں نظر آ گیا تاں۔ ایہہ باز دا جی بچہ ہے جی۔ میں ویڈیو لا چھڈی، پکا کر۔ ایہہ ناظرین تسی ویکھدے پئے او، ایہہ بچے نیں۔ ایہہ بچہ ہے، بیٹھا ہویا ہے۔ او آ گئی ہے اتے۔ اور مینوں پتہ کیمرہ۔ میں آہ دسیندا پیا۔ آہ جناب فیلکن نے بچے دتے ہوئے نیں دے اتے، آ ویکھو، تہانوں نظر آ رہے ہوسی۔ ایہہ فیلکن تے ایہہ بچیاں نوں مریندی وی بڑا ہے۔ ہن تے کتے چگن گئی ہوئی کہ پتہ نہیں ہے کتے لاگے تاگے۔ ایہہ نظر تہانوں آ رہے ہونے۔ آ آئی ہن موڑ آ۔ آہ اوندی ماں نے جی، آہ جیہڑی آہ اڈی پھردی۔ آیا، آیا۔ آ تیرا بھنا چویں۔ ایہہ بچیاں دے سر وچ بڑا چونگا ماردی ہے۔ ایہہ کبوتر اڈے کھڑے ہوندے نا، موڑ انہاں دا ٹاکرا۔ ایہہ جناب سارے امب جیہڑے اساں لائے نیں، سارے مٹھے نیں۔ چاچی، ایک کام رکھ۔ کچے ڈگدا پیا ہے۔ او لت لگی ہے۔ ایہہ آئے بابے دا چھور ہی نے۔ بابا آپ ہی ترکھا ہے تے بال ہی ترکھے جائے سو۔ آپ ہی ترکھا ہے، ترکھیائی کیتی ہوئی سو تے آئے بابے دا چھور نے اتوں پکے پکے امب لاہ کے دیندا وندا۔ جویں بابا ترکھا، اوویں بال ہی ترکھے۔ ہن توں مٹھیاں کروں میں۔ نہیں بابا، توں ترکھا ہی رہو۔ نہیں، مٹھیاں نہ کرو، تیری مہربانی۔ میں مٹھیاں تینوں ذری۔ اج جیہڑی نا دنیا، ہاں۔ بوجھے گھت لا۔ آ مٹھا ای۔ آ بوجھے گھت لا۔ او میرے بوجھ مارے اس پانی۔ اج جیہڑی دنیا ہے نا، اج دنیا ہے تیز دی۔ مٹھے دی کائی نہیں۔ تیز رفتاری وچ۔ ہاں۔ ایویں گل۔ دنیا بڑی سپیڈ تے جا رہی ہے۔ ان رکھ لوے آئے۔ بابے پکے امب لاہ تاں دتے نے، پر رکھ کھپو لے اس۔ ہاں۔ اگے امب ڈگا ہے۔ کوئی نہیں ڈگا۔ پہلا بوا ہے امب۔ ہاں، ویکھ۔ مٹھا ای۔ لبھی پے تے سانوں کہنے لبھدا کوئی۔ او نہیں ڈگا امب، تینوں سوٹی فتاواں، پر تینوں یہ نہیں آونا۔ ہے کتھے؟ دسی۔ کاں سارے کھا۔ تھوڑا سارا دسی۔ کاں کوا تے نہ کھاندے۔ تے سوٹی بھی پڑنی مارو میں۔ سوٹی۔ توں نا، کیوں بابا؟ توں مینوں 10 اک منٹ ٹھہر کے کال کر، میں مڑ تینوں گل کرنا، فون آندا پیا مستری۔ جی، پکے امب کھڑے نے، تہانوں لبھدے نہیں پئے، تہاڈی اکھیں تے پٹی بدھی ہوئی تے تسی بندہ بن نہیں تے ہن پکا امب کتھوں لبھسی، مینوں کوئی دس۔ پکا امب جناب ساہیوال گریٹ کوسن دے وچ ہونا ہی۔ تے لبھ جاسی تے۔ ہاں، ٹکے ہوئے آن، اتھے چگ لگیا باجے دے اتنے۔ او لبھدے ہن صرف ٹوٹل اوندے وچ پکے آن چار تے پنج۔ تے پکا امب ایتھے ہی کھڑا ہے۔ تے میرے صاحب، آ پکا امب تہانوں میں کھوا دینا۔ بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ، پکا امب دے سانوں۔ ہن بعد وچ پانی بنا تے موڑ دو۔ پکا امب۔ کچا ہی۔ کدوں بن رہی؟ پر باہر رکھ، اسی پکا لیساں۔ اچھا جی۔ پہل پاونے۔ اچھا، کدوں بن رہے؟ چل۔ ہاں، کیمرہ لگا رہن دے۔ کیمرہ لگا رہن دے، میں پانی بنائی آواں، میں تینوں پکے امب کھوائنا، تسی دوویں جی کھادے سارے۔ لگا رہن دے، پکا امب اسی اج ایتھے ہی آ۔ آ کھڑا پکا امب، آ کھڑا سوہنیا۔ جیہڑے تے لائے تے 15 اک سیر کھا۔